جماعت اسلامی کے زیر اہتمام تونسا اور اترا میں مہنگائی مکاؤ ریلی نکالی گئی، جس کی قیادت جنوبی پنجاب کے صدر راؤ ظفر نے کی۔ اس موقع پر موجود رہے تس تونسا کے رپورٹر رحمت اللہ قادری اور فیاض حسین زور۔ آئیے آپ کو دکھاتے ہیں ان کی بنائی ہوئی یہ رپورٹ کہ انہاں عوام دے ہی ترین مسئلے دے اتے، مہنگائی دے اتے، بے روزگاری دے اتے احتجاجی پروگرام منعقد کیتے۔ میرے دوستو، غریب آدمی کڈے ونجے میں کو رستہ ڈسو، وہ زراعت کرے تے ان دے واسطے کھاوان کو اٹا کائیں، وہ مزدوری کرے ماں دی دوائی گھرنے یا شام دا چولے دا اٹا گھرنے، بجلی دا بل اتنا آندے کہ وہ دو بلب نہیں بال سکتا، ایک پکھا نہیں چلا سکتا، وہ بال دی فیس بھرے کہ کرونا دے وچ پورے سال یونیورسٹیاں بند رہ گئے لیکن انہاں کے فیسیں جمع کراؤ، ہاسٹل بند رہ گئے لیکن بالڑیاں کو آکھے کہ فیساں جمع کراؤ۔ یہ سارے دے سارے ظلم جڑے ہیں غریب دے واسطے ہیں، عوام دے واسطے ہیں۔ میں آدھا اگر ملک بحران ہوئے، قوماں دی زندگی دے وچ بحران تے مشکلات آندیں تے وہ سارے دے واسطے یکساں برابر ہونی چاہیے دیں یا انجو ہونی چاہیے دیں، برابر ہونی چاہیے۔ تے میں آدھا ہی غربت دا، ہی بحران دا، ہی مہنگائی دا اثر وزیر اعظم دے ہوتے تھیندہ پیا ہو سی، وزیر اعلیٰ صاحب دے ہوتے تھیندے، گورنر صاحب دے تھیندے، یہ تے میڈے تے توڑے ہوتے تھیندے۔ میں آدھا کہ اے فراڈ کوڑ بھتوڑ حکومت ہے، ایک کوڑی حکومت کوڑ مرین دی پئی ہے کہ پوری دنیا دے وچ مہنگائی ہے، اے پوری دنیا دی اجرت، پوری دنیا دی تنخواہ، پوری دنیا دی فیکس آمدنی کو بھی مد نظر رکھے، والمہنگائی دا مقابلہ کرے۔